سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ومولانا محمدًا عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا لا تتخذوا اليهود والنصارى أولياء بعضهم أولياء بعض ومن يتولهم منكم فإنه منهم إن الله لا يهدي القوم الظالمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما درود و سلام بآواز بلند الصلاة والسلام جنہوں جیڑا درود و سلام آندا ہے وہ پڑھو پر اچھا پڑھ لو بڑی مہربانی کرنا یہ ان کی کرم نوازی ہے وہ میری نظر میں رہتے ہیں یہ ان کی کرم نوازی ہے وہ میری نظر میں رہتے ہیں یہ ان کی کرم نوازی ہے وہ میری نظر میں رہتے ہیں آنکھوں میں تصور ہے ان کا آنکھوں میں تصور ہے ان کا دل اور جگر میں رہتے
حقدار جنت کے بنتے ہیں کعبے کی زیارت کرنے سے حقدار جنت کے بنتے ہیں بھلائی ان کو پھر ہم کیا سمجھیں جو یار کے گھر میں رہتے ہیں بھلائی ان کو پھر ہم کیا سمجھیں جو یار کے گھر میں رہتے ہیں آنکھوں میں تصور ہے ان کا دل اور جگر میں رہتے ہیں آنکھوں میں تصور ہے ان کا دل اور جگر میں رہتے اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد کریم آقا علیہ الصلوۃ والسلام دی بارگاہ دے اندر درود و سلام دا نذرانہ پیش کرن تو بعد صدر ذی وقار عاشق نبی مختار عاشق رسول فدائے اولاد بطول برادر طریقت برادر اکبر پیر طریقت رہبر شریعت استاد الحفاظ حضرت علامہ مولانا پیر سرفراز سیالوی صاحب فاضل شہیر اخی کبیر صوفی با صفا عالم با عمل حضرت علامہ مولانا فدا محمد نقشبندی صاحب صاحبزادہ والا مرتبت صاحبزادہ والا شان علامہ ابن علامہ عاشق رسول برادر مکرم حضرت علامہ مولانا صاحبزادہ محمد عمران احسان نقشبندی صاحب دامت برکاتہ العالیہ صاحبزادہ والا شان صاحبزادہ والا مرتبت حضرت علامہ صاحبزادہ محمد رضوان الخیر صاحب دامت برکاتہ العالیہ والقدسیہ صاحبزادہ محمد عرفان احسان صاحب خطیب پاکستان برادر مکرم حضرت علامہ مولانا جنید رضا بغدادی صاحب دامت برکاتہ العالیہ خطیب پاکستان علامہ ڈاکٹر محمد ارشد رضوی صاحب صاحبزادہ اون عباس صاحب یہ بزم میں ہے جام جنگ نہیں یہاں کوئی کسی سے کم نہیں جتنے بھی احباب تشریف فرماؤ محسن اہل سنت حضرت علامہ مولانا محمد اشرف قادری صاحب نادشی اہل سنت حضرت علامہ مولانا جناب
محترم محمد بشیر احمد رضوی صاحب، صوفی حاجی اللہ رکھا صاحب، دیگر جتنے بھی حضور کے غلام تشریف فرماؤ، سب میرے سر دا تاج ہو۔ میں کسے دا نام لے بھی لما، حیثیت ودنی نہیں میرے نام لین نال، اور کسے دا نام نہ لے سکا تے کسے دی حیثیت کٹنی نہیں۔ دعا اے کریا کرو کہ چہرے ساڈے ہون تے آمینہ دے لال دی نگاہ رحمت وچ آ جان۔ ساڈی خوش قسمتی کہ فنا فر رسول، عاشق رسول، عالم با عمل، پیر طریقت صوفی با صفا حضرت علامہ مولانا محمد احسان اللہ نقشبندی فردوسی رحمت اللہ تعالی علیہ، آپ دے عرس پاک دی اس نشست دے اندر اسی سارے حاضر ہاں۔ میرے تو قبل میرے برادران مکرم نے، میرے بزرگاں نے قرآن کولوں تلاوت کلام پاک بھی سنی، حضور دے شناخانہ کولوں بڑیاں محبت بڑیاں نعتاں بھی سنیاں، اور میری خوش قسمتی کہ میں اتنے حاضر سا کہ علامہ جنید رضا بغدادی صاحب دی بہت مدلل مختصر مگر جامع گفتگو سنن دا بھی شرف حاصل ہویا۔ حضرات دی وقار اسی اہل سنت اور اہل سنت دی یہ پہچان ہے کہ وہ اہل نسبت ہوندے نے، اور دوستو یاد رکھو اہل نسبت ہی اہل جنت ہوندے نے۔ گزارش ہے اندروں دل نہ منے، نعرہ مارن تے نہ مارو، کوئی پابندی نہیں، نہ تو انہوں کو کوئی جاندہ ہے کہ تسی نعرہ نہ ماریا، پر انج دا بے ذوقہ نعرہ نہ ماریا دے کہ میرے دماغ ہی تو گل ہی ڈیلیٹ ہو جائے۔ اب کوئی نہیں ضرورت ہے ایڈا نعرہ مارن دی۔ عاشق رسول اسی صرف ان لنگر دی حد تک رہ گئے ہیں یا اشتہاران دی حد تک رہ گئے ہیں۔ نعرہ حضور دی عظمت دا وجہ کسے نعرے دی انی دیر تک کوئی حیثیت نہیں، کسے نعرے دی کوئی اہمیت نہیں جب تک زبان تو یا رسول اللہ نہ نکل سکے۔ بالکل یا حضرات دی وقار نسبت بندے نو بڑا مقام لے کے دین دی ہے، بندے نو بڑی شان لے کے دین دی ہے، بڑی عزت اور بڑا وقار لے کے دین دی ہے۔ دیکھو نا بندہ جدو کپڑا خریدن جاندہ ہے نا، وہ کپڑا بن کے ایک مل وچوں ہی آیا ہے، بنان والی بھی ایک کوئی مل لے، دکان تے ان ویچن والا بھی ایک کوئی ہے، ان خریدن والا بھی ایک ہی، پر جدو کپڑا کارا ہوندہ ہے نا تے دو حصیاں میں تقسیم ہو جاندہ ہے، اور ایک حصہ جڑا ہے وہ جتی تے وجدہ نظر ہوندہ ہے، جتیاں صاف پہیاں ہوندیاں نے اس کپڑے نال، اور ایک حصہ جڑا ہے او دے نال قرآن دا غلاف بن جاندہ ہے، اور پھر تسی آپ ونڈ کر لو کہ نسبت دی کتنی برکت ہے، ایک جتیاں تے پیا لگتا ہے، دوجہ اکھاں نال پیا لگتا ہے۔ جنہاں نو سمجھ آئیے گردن ہی لانا لینو معافی ہے، جنہاں نو اللہ زبان دیتی ہے کہہ دو سبحان اللہ۔ میں بزرگاں نو بالکل نہیں کیا، علماء بزرگ سادات پاک جی میں مرضی میرے، لیکن نوجوانہ بچارے نو میں سارے نو نہیں کہنا، اے جنی دیر تساں بایا نا جی اے تو میں ایک منٹ تو آڈے آنکھیں تو لیٹ آیا ہوندہ نا، ہر ویلے تساں مولویاں سے ڈنڈے چوپڑ کے رکھے ہوندے جے،
تے ٹر تسی ایک پیر نہیں ہو سکدے مولویاں تو بغیر. ہاں جی تو میں بات کر رہا میں سارے نوجوانوں بھی نہیں کہنا کہ تسی بولو جنہ دی جوانی لے گیا موبائل لٹ کے, جنہ دی جوانی ٹر گئی چوکاں چ, جنہ دی جوانی ٹر گئی بازاراں تے تھڑیاں چ, وہ نہیں بول سکتے. حضور دی عظمت سن کے وہی بولے گا جدی اج بھی جوانی مدینے دے تاجدار دی عزت تے پیرا پئی دیندی ہے. انج نعرہ مارو جی حضور دے غلام مار دے. اللہ تواڈے ذوق نو سلامت رکھے. ایک دو نعرے بچا لو جدوں مینوں لوڑ پوے ادوں مار لیا جی, بڑی مہربانی. تو میں بات عرض کر رہا کہ ایک کپڑا جتیاں تے پیا لگدا ہے اور ایک اکھاں نال پیا لگدا ہے. پتھر بھی نے نا مکہ پاک دے اندر جاؤ مینا دے اندر جڑے نہیں گئے اللہ انہاں نو بھی لے جائے, جڑے گئے نے اللہ انہاں نو بار بار لے جائے. مینا دے اندر بھی پتھر نے اور ایک کعبے دے نال بھی پتھر ہے, اور جڑے گئے نے بڑی چنگی طرح جان دے نے مینا والے پتھر کٹیندے نے پہ, کعبے والا پتھر چمیندے پیا. یعنی جنہ دی نسبت پیڑی ہے وہ کٹیندے رہن گے, جنہ دی نسبت پاک ہے وہ چمیندے رہن گے. نسبت بندے نو بڑا مقام لے کے دے دی, نسبت بندے نو بڑی شان لے کے دے دی. حضرات ذی وقار دیکھو نا اللہ کریم نے قرآن پاک کے اندر ارشاد فرمایا, فرمایا ایمان والے ہو یہودیاں تے نصرانیاں دے نال اپنا تعلق نہ جوڑیا جے. فرمایا اے آپس وچ یار نے, نعرہ تکبیر, نعرہ رسالت. خطیب پاکستان برادر مکرم حضرت علامہ مولانا ڈاکٹر ارشد رضوی صاحب. حضرات ذی وقار آپ آگے تشریف لے آؤ جی, اللہ آپ کو سلامت رکھے. مینوں یہ بھی خوشی ہے کہ میرے سجے پاسے بھی کھبے پاسے بھی عالم دین بیٹھے نے, دائیں بائیں میری اصلاح چنگی کر لین گے. ہاں جی, اور میری کوئی تقریر نہیں, نہ علماء واسطے تو تقریراں ہوندی نہیں نا, انہوں نے سارا کچھ پتا ہوندا ہے. اللہ آپ کو سلامت رکھے جی. میں بات عرض کر رہا, اللہ نے فرمایا یہودیاں دے نال یاری لانی, اونچا بولنا ذرا یار, نصرانیاں دے نال یاری لانی, یہ آپس وچ یار نے پر بانی اسلام اور اسلام دے دشمن نے, آپس وچ انہاں دی یاری پکی ہے. فرمایا جے تسی انہاں نال یاری لان تو بعد نہ آئے, اللہ فرماندا ہے پھر یاد رکھیا جائے ان اللہ لا یہدی القوم الظالمین, میں کدے ظالم قوماں نو ہدایت نہیں دیتی. عرض کیتی یا اللہ یہ تے پتہ لگ گیا ہے انہاں نال یاری نہیں لانی, یہ بھی فرما دے یاری لانی کنہاں نال ہے, یاری لانی کنہاں نال ہے. اللہ نے فرمایا قرآن پڑھ, فرمایا یا ایھا الذین آمنوا اتقوا اللہ, فرمایا اے لوگو ایمان والے ہو اللہ کو ڈر جاؤ, وکونوا مع الصادقین, یاری لانی دے انہاں دے نال لاؤ جنہ ڈائریکٹ یاری میرے حبیب دے نال لائی ہے, میرے محبوب دے نال لائی ہے. تو یا اللہ جڑا تیرے محبوب دے نال یاری لائے گا انہوں پھر کی ملے گا؟ فرمایا وَهُوَ مُؤْمِنٌ فَلَنُحْيِيَنَّهُ حَيَاةً طَيِّبَةً, فرمایا جڑا میرے محبوب دے پیچھے مر جائے گا نا, جڑا میرے محبوب دی محبت وچ مر جائے گا, فرمایا جدوں زمانہ آکھے گا نا یہ مر گیا ہے میں اودوں ہمیشہ لئی زندہ فرما دیاں گا. فَلَنُحْيِيَنَّهُ حَيَاةً طَيِّبَةً, فرمایا میں ہمیشہ لئی زندہ کر دیاں گا, پاک زندگی عطا کر دیاں گا. توجہ دے نال سنو, اللہ فرماندا مرن تو بعد میں پاک زندگی دیاں گا. کدوں دیاں گا؟ اونچا بولو, نہیں بھی بولنا موتاں بھی آ جائیں گا.
کوئی میٹر اگا جان دے چانس کوئی نہیں، بس فرق ضرور پینا ہے۔ چپ رہا موت آئی تو پتہ نہیں کی بننا ہے، تے جی اللہ تو دے رسول دا ذکر کر دیا موت آ گئی، ایتھے بھی شان ملے گی، اگے بھی ملے گی۔ اللہ کی فرمان ہے میں کدوں پاک زندگی عطا کرنا؟ مرن تو بعد۔ یا اللہ مرن تو بعد جڑی زندگی ملنی ہے او پاک ہے، اے پاک نہیں۔ آج جڑی ایتھے گزاری بیٹھے ہیں یا اللہ اے پاک نہیں، فرمایا 10 تینوں میں دینا، ونڈ تو آپ کر رہے کہ تیری کیڑی زندگی پاک ہے، فرمایا تو آپ ونڈ کر لیں۔ یا اللہ حکم ہوئے، فرمایا ویخ ایس جانچ اک کھولیا تے چہرہ ویکھے آئی مائی دا یا ویکھے آئی دائی دا، اس جانچ اک کھولیا تے چہرہ ویکھے آئی رب دے مائی دا۔ فرمایا کیڑی زندگی ویکھو نا، اللہ نے آگے فرمایا وَلَا تَقُولُوا لِمَنْ يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٌ، فرمایا جڑا میری راہ وچ قتل ہو جائے مر جائے انہوں مردہ نہ آکھیا جائے۔ ویسے کیسی میرے مالک دی تقسیم ہے، پہلو آندہ جڑا مر جائے، پھر آندہ انہوں اے نہ آکھیا جائے مر گیا ہے۔ مینوں پتہ ہے تسی بہنا میت تھی، تسی جانا کسے نہیں، کیونکہ تسی آپ آئے نہیں۔ جانا تے او صحیح ہے جڑا آپ آیا ہے، تے جنہوں صاحب عرش نے بلایا نا وہ نہیں پایا ہے، تے جدوں نے چھٹی دینی ہے جانا تسا ہو دو ہی ہے۔ تے پر ایک لج پالی کرو، بہ ہی گئے ہوتے آج مولوی دے حق کے چی بہ جو۔ مہربانی ہے ذرا تمہیں فرمایا جیڑا میری راہ وچ مر جائے قتل ہو جائے انہوں مردہ نہ آکھیا جائے بل آخیا، فرمایا او زندہ ہے، او زندہ ہے۔ میں یہی جملہ تو انہوں سمجھانا چاہنا، ایمانداری دے نال دسو جیڑا راہ وچ مر جائے او تے زندہ ہے، تے ولی تے منزل تے توڑ جا کے مریا کی میں مردہ ہو سکتا ہے؟ وہ جناب والی کی میں مردہ ہو سکتا ہے؟ فرمایا جیڑا میرے محبوب دی محبت وچ مر جاندہ ہے انہوں میں پاک زندگی عطا کر دینا، انہوں میں ہمیشہ لئی پاک زندگی جناب والی عطا فرما دینا۔ تو یا اللہ جیڑا تیرے محبوب دی محبت وچ مرے پھر انہاں دی نشانی کی ہے، پتہ کی میں لگے گا؟ جناب والی اللہ کریم نے قرآن دے اندر ارشاد فرمایا الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم يحزنون۔ جناب والی اللہ کریم نے قرآن دے اندر فرمایا خبردار جڑے اللہ دے دوست نے، فرمایا نہ انہاں نوں کوئی خوف ہے نہ انہاں نوں کوئی غم ہے۔ حضرات ذرا توجہ فرمانا، جڑے ویلے قرآن دی آیت نازل ہوئی الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم يحزنون، صحابہ میرے آقا دی بارگاہ وچ حاضر نے، عرض کیتی والضحیٰ دے چہرے والیاں، واللیل دیاں زلفاں والیاں، ماداغ دے نینا والیاں، یوحا دے لباں والیاں، حامیم دے کنڈلا والیاں، یاسین دے سیرے والیاں، ید اللہ دی شان دے ہتھاں والیاں، وما رمیتا اذ رمیت دی شان دے بازو والیاں، لعمرکا دی جان والیاں، سونیاں اے جڑی آیت نازل ہوئی ہے اللہ نے فرمایا ہے جڑا میرا ولی ہے جڑا میرا دوست ہے، آقا اللہ دے ولی دی نشانی کی ہے، اللہ دے ولی دی نشانی کی ہے۔ ایمانداری دے نال دسو پوچھن والا صحابی ہوئے دسن والا نبی ہوئے، سوالی جڑا غلام ہوئے، جواب دین والا آقا ہوئے۔ میرے آقا نے
نے فرمایا صحابہ پوچھو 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 کی پوچھ دے ہو آقا ولی دی پہچان کی ہے میرے آقا نے فرمایا صحابہ ولیوں چہرہ بندے دا ویکھو یاد خدا آ جائے حضرات تو جناب والی میں بات عرض کر رہے ہیں میرے کریم آقا علیہ السلام نے فرمایا چہرہ بندے دا ویکھو یاد خدا آ جائے مٹی دا بنا کے بت عام بندہ سنے نہ انہوں سمجھ نہیں آنی اے میں خاصاں دی چولی ہے رکھ کے جملہ تے دعا سمیٹنا چاہ رہے ہیں اے خاصاں واسطے وے تے خاص سن کے ڈنڈی نہیں مارن گے اللہ اللہ مٹی دا بنا کے بت آپے ویچ بے گیا مٹی دا بنا وَنَحْنُ وَقْرَبُ إِلَيْهِ مِنْ حَبْلِ الْوَرِيدِ مٹی دا بنا کے بت آپے ویچ بے گیا مٹی دا بنا کے بت آپے ویچ بے گیا ازل دائیو کاریگر ویکھو کیڑی کھیڑ پہ گیا ازل دائیو کاریگر ویکھو کیڑی کھیڑ پہ گیا ازل دائیو کاریگر ویکھو کیڑی کھیڑ پہ گیا میرے کریم آقا نے فرمایا صحابہ چہرہ ویکھو گے بندے دا یاد خدا آ جائے آؤ گجرا والا وچو چلیے شور کوڑ تو یا گالنگیے حضرت سخی سلطان باہو دے قدمہ میں چلیے آپ دا بچپن ہے دا جناب والی بچپن حضرت سخی سلطان باہو رحمت اللہ تعالیٰ علیہ آپ دا بچپن بیمار ہو گئے خادمہ نے عرض کی تھی حضور ڈاکٹران کل چلیے فرمایا منو لوڑ کوئی نہیں حضور حکیم کل چلیے فرمایا منو لوڑ کوئی نہیں حضور طبیب کل چلیے فرمایا جا منو لوڑ کوئی نہیں حضور جے آکھو تے طبیب نو ایتھے لے آئیے وہ جنو فقیر دا جملہ سمجھ آ جائے وہ بولنا باقی نان دینا فرما تواڈی مرضی ہے منو تے ادھی لوڑ کوئی نہیں جے انو میری لوڑ تے آ جائے آپ نے فرمایا آپ نے فرمایا منو تے دی لوڑ کوئی نہیں جی انہوں میری لوڑ تے لے ہو میرے قدرت دے کارخانے سے کوئی کمی نہیں ویسے کتنی 4 سالی گل ہے جی تسی سبحان اللہ آکھو تو گل سن لو وہ نیکیاں بھی دوے لنگر بھی اجے ہونا ہے
ਬਰਾਦਰ ਮੁਕਰਮ ਨੇ ਐਲਾਨ ਕੀਤਾ ਕਿ ਆਪਣੇ ਘਰਾਂ ਵਿੱਚ ਨਾ ਜਾਇਆ ਜੇ, ਸਾਡੇ ਗਰੀਬ ਖਾਨੇ ਵੱਲ ਆਇਆ ਜੇ। ਹਜ਼ੂਰ ਦੇ ਜ਼ਿਕਰ ਦਾ ਲੰਗਰ ਵੀ ਹੈ ਬਾਅਦ ਵਿੱਚ। ਤੇ ਕਿਤਨੇ ਚਰਚ ਵਾਲੀ ਗੱਲ ਹੈ, ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਆਂਦੇ ਜਾਓ, ਤਾਂ ਕਿ ਜਦੋਂ ਮਸਜਿਦ ਵਿੱਚੋਂ ਬਾਹਰ ਨਿਕਲੋ ਤੇ ਪੇਟ ਜਿਹੜਾ ਲੰਗਰ ਨਾਲ ਭਰਿਆ ਹੋਵੇ, ਝੋਲੀਆਂ ਨੇਕੀਆਂ ਦੇ ਨਾਲ ਭਰੀਆਂ ਹੋਣ। ਫਰਮਾਇਆ ਜਾਓ ਉਹਨੂੰ ਲੈ ਆਓ। ਜਿਹੜੇ ਵੇਲੇ ਗਏ ਨਾ ਉਹਦੇ ਕੋਲ, ਤੇ ਉਹ ਹਿੰਦੂ ਸੀ, ਉਹਨੂੰ ਆਖਿਆ ਟੋਰ ਹਜ਼ਰਤ ਬਾਹੂ ਦਾ ਇਲਾਜ ਕਰਨਾ। ਉਹ ਆਖਿਆ ਮੈਂ ਨਹੀਂ ਜੇ ਜਾਣਾ। नेड़े बहन वाले तुसी को लजपाली करो। नहीं मैं हथों नहीं कही, मैं मुंहों कही है। मेहरबानी हजरत तुसी दो चार बोलते रहोगे तो मेरा ज़ौक बन। तवज्जो देना ओनू जाके आके हजरत बाहू की तबीयत खराब है, वो नहीं आते तो तू टुर। उस आख्या मैं नहीं जे जाना। पूछया क्यों? उस आख्या मैं सुनिया जेड़ा बाहू का चेहरा वेखे वो कलमा मदीने वाले का पड़ जाता है, कलमा मदीने वाले का पड़ जाता है। मैं नहीं जाना। वापस खादम आए, उन्हें आके अर्ज की हजूर वो तो इंज पे आंदा। फरमाया फिर हूँ इलाज का तुहानू लोड़ सी? उन्हें क्या हजूर आंदा जी कोई उन्होंने वजूद नाल लगा कपड़ा लै आओ, मैं उन्होंने सुंघ के ते दस देंगा कि बीमारी की है। आपने इंज करके ना कमीज लाई गलों ते ला के ते फरमाया उरा आओ आ लै जाओ। जेड़े वेले चार पैर खादम टुरे ना ते आपने फिर आवाज मार ली तो मुस्कुरा पे। खादम अर्ज की हजूर हसदे क्यों? फरमाया हसना तां जेड़ा काम मैं करना ही वो मेरी कमीज करके विखा देगा। फरमाया जेड़ा काम जनाबे वाली आपने फरमाया जेड़ा काम मैं करना है, फरमा मेरी कमीज कर देगी। फरमा जाओ जाओ ले जाओ। जड़े वेले जनाबे वाली कमीज लेके टुरे इंज करके हकीम ने इंज करके कमीज नू पकड़िया, पकड़ के अपने मुंह ते लाया। जड़े वेले कमीज नू मुंह ते रखिया, हिंदू दिया चीखा निकल गईया, आइया निकल गईया। वो पूछया हकीमा वो तबीबा रोना क्यों है? उन्हें आखिया बेलिया मैं जदों कमीज अखा दे नाल लाई है, जदों मैं कमीज नू चेहरे दे नाल लाया इनू मैं सुंघिया, मैनू समझ उदों आई है वो बीमार हो नहीं, बीमार मैं जे, बीमार हो नहीं वो बीमार मैं। ये शान है उनके गुलाम की, ये शान है उनके गुलाम की। सुल्तान का याला क्या होगा? हर कोई फिदा है, दिल देखे हर कोई फिदा है, दिल देखे दीदार का याला क्या होगा? अल्लाह वालियां दी ये शान है। दसो जिदे नौकरां दे नौकरां दे नौकरां दे नौकरां दे चेहरे दा ये मकाम है, फिर कमली वाले दे हुसन दा क्या कहना? चलो मैं हुण जुमला खोल ही देना। मैं चिश्ती हां, मेरे कोल गल घुट के रखी नहीं जाती। वैसे गल हुसने मुस्तफा दी होवे ते कोजा बंदा दाद नहीं दे सकता। तुसी कह सकते हो सियालवी शक्लां खुदा बनाइयां ने, तुहानू किस आख्या कि बंदा शक्लां नाल सोहना ते कोजा हुंदा है, करतूतां नाल हुंदा है। अबू लाहब दा रंग जिहड़ा सी ना अग दे अंगारे वर्गू सी,
پر ہے کچھ ہے بلال حبشی دا رنگ کالا ہے پر ہے سونا ہے پتہ لگ گیا جڑا حضور دا ذکر سن کے جدے چہرے دا دیوا بجھ جائے وہ کوڑے اور جدے چہرے دا چراغ روشن ہو جائے وہ سونا ہے ایمانداری دے نال دسو اگر زمانے نو پتا ہوئے کہ جان والا مر ہی گیا ہے تے اینے کٹ کوئی ہوندا ہے تسی اج تک مسجد وچ بیٹھ کے علماء دی موجودگی تے کہنا اللہ دی قسم جنہاں تے مر گئے نے میں اوتھے ایک بندہ نہیں بیٹھیا ویکھیا کوئی نہیں سمجھ آئی جنہاں تے مر گئے نے نا اوتھے میں ایک بھی بندہ بیٹھا نہیں ویکھیا اے جان دے نے اے مرے ضرور نے پر مدینے والے تے مرے نے مدینے والے تے مرے نے اے جاویے نا پنڈی ال تے کلیام شریف حضرت بابا فضل دین کلیامی رحمت اللہ تعالی علیہ اور ایسا جنا سبحان اللہ 10 دیہاڑے چشتی فقیر دا عرس ہوندا 10 دیہاڑے بلوچستان وچ میں کئی دفعہ حاضر ہویا بلوچستان وچوں اونٹ آوندے نے اونٹاں تے لوگ آوندے نے فصلاں چ آ کے اونٹ بہ جاندے نے کھلوتیاں فصلاں عرس ہوندا ہے آ کے بہ جاندے نے 10 دیہاڑیاں تو بعد اٹھ کے اونٹ جدوں جاندے نے نا تے ساڈے ملک صاحب دوست نے کلیام شریف دے اندر تے مینوں کہن لگے سیالوی صاحب ایک تیلا بھی ٹوٹا ہے میں کیا ٹوٹ کیویں سکدا ہے آکھے جی او کیویں میں کیا اے ہستیاں توڑن نہیں آئیاں مدینے والے نال جوڑن آئیاں نے ہاں وہ بابا فضل دین کلیامی رحمت اللہ تے پیر مہر علی شاہ صاحب رحمت اللہ تعالی علیہ انہاں دوواں دا نا ایک ہی دور ہویا ایک ہی زمانہ بابا فضل دین کلیامی ایک دن پیر مہر علی شاہ صاحب نو خواب وچ ملے فرمایا شاہ جی میرا جملہ جنوں سمجھ آ دے تون نہیں زبان نال کم لوے دے شاہ جی آپ ستے نے پیر مہر علی شاہ صاحب خواب وچ ملے بابا فضل دین کلیامی فرمایا شاہ جی اٹھو میں مر گیا تے آ کے نا میرا جنازہ پڑھاؤ میں مر گیا تے آ کے میرا اچھا بولیا جی آ کے میرا جنازہ پڑھاؤ پیر مہر علی شاہ صاحب اٹھے غسل کیتا نمے کپڑے پائے کپڑے پا کے سر تے پگ رکھی گھوڑی تے بیٹھے گولڑا شریف ٹرے تے کلیام شریف دے بننے تے آ کے جدوں کھلوتے نا جڑے ویلے جناب والی آپ کلیام شریف دے بننے تے آئے گولڑے دے تاجدار سید پیر مہر علی شاہ صاحب نے ویکھیا بننے تے اُتے بابا فضل دین کلیامی آپ کھلوتے نے آپ جناب والی کھلوتے ہوئے پیر مہر علی شاہ صاحب تھلے آئے آپ نے فرمایا فضل دین ایک کڑا مذاق ہے تو تے آنا سے میں مر گیا آ کے میرا جنازہ پڑھاؤ بابا فضل دین کلیامی کہنے لگے آندن مہر علی خدا دی قسم ہے میں مر گیا فرمایا جدو مر چکیا ہے پھر ایتھے کیویں کھلوتا ہے آپ فرمان لگے مہر علی میرے ایمان دی غیرت نے گوارا ہی نہیں کیتا کہ سید آوے تے میں منجے تے لمیا پیا میرے ایمان نے غیرت نے گوارا ہی نہیں کیتا کہ سید آوے تے میں لیٹیا رواں آل نبی دی آل نبی دی اولاد علی دی اولاد
تے شکل صورت انسانی او نام لیا لکھ پاپ نہیں رہندے تے میل اندر دی جاندی نام لیا نام لیا لکھ پاپ نہیں رہندے تے میل اندر دی جاندی میں فلنحیینہ گل سنے گل سنے اے علماء چھڈ کے باقی وہ بندہ ہاتھ کھڑا کرو جڑا یا رسول اللہ دا منن والا ہے اونچا ہاتھ کھڑا کرے جے سیاسی ہاتھ نہ کھڑے کرے جے کہ ووٹ کدھر تے ہاتھ کدھر ایمانداری نہ دسو ہاتھ نہ کر لو بس بڑی مہربانی ہن اپنے آپ نو ایک باری پوچھو کہ جنہ ہاتھ بھی کھلا رہا ہے نعرہ رسالت بھی وجہ تے جواب بھی نہیں دیتا وہ پھر کیندے منن والے نے اونچا توجہ توجہ تو میں بات نعرہ رسالت آکھیا توجہ کرنا توجہ بڑی مہربانی گل ٹر لیندے ہو جڑے ویلے آپ نے فرمایا تو ایتھے کیوں کھلوتا ہے تو تے مینوں آکھیا سی میں مر گیا عرض کیتی حضور ذرا تکو تے صحیح او ویکھو اوتھے میں منجی تے مریا ہی پیا تے فرمایا ایتھے کی لین آیا آکھیا حضور ایمان دی غیرت دے اندروں منی نہیں کہ نبی دا پتر آوے تے میں اودے استقبال واسطے ہی نہ آواں اے اونا کی سی وہو مؤمن کھلونا کی سی فلنحیینہ حیاتا طیبہ شیخ عبدالعزیز محدث دہلوی رحمت اللہ تعالی علیہ مدرسہ سی تے آپ پڑھاندے سن ایک طالب علم اٹھے السلام علیکم حضور فرمایا وعلیکم السلام اے استاد جی چھٹی چاہیے فرمایا کدی چھٹی چاہیے توجہ کرے ذرا میرے وال فرمایا کدی چھٹی چاہیے حضور نے جی ساڈے پنڈ ایک بابا جی دا عرس ہوندا ہے جی تے میں اوتھے جانا ہے تسی کدے تے آئے ہو بولتے چھڑو یار نہیں نہیں تسی کتھے آئے ہو عرس تے نہیں آئے ہاں سبحان اللہ اے پرانے آون ڈے نے عرساں تے توجہ حضور چھٹی دے دیو جی میں عرس تے جانا ہے شیخ عبدالعزیز فرمان لگے او تو فلانے پنڈ دا نہیں جی حضور اسے پنڈ دا اوتھے کدا عرس ہوندا ہے جی فلانے فلاں بابا جی دا عرس ہوندا ہے پر میں بیٹھ جا اوتھے آرام دے نال مینوں پتہ ہے جو تے ٹول ٹمکا ہوندا ہے جو شریعت دے خلاف اوتھے معاملات ہوندے نے کوئی نہیں جانا طالب علم بیٹھا پھر آ گیا استاد جی چھٹی دے دیو جی میں جانا ہے سبحان اللہ پر میں نہیں جانا انہیں عرض کیتی حضور ساڈا جی خاندانی ایک معاملہ ہے ساڈا پیار بھی اسے بابے نال ہی ہے ہر بندے دا پیار کسے نہ کسے بابے نال تے ہوندا ہی ہے نا ہاں جی توجہ ہے تے جدا کوئی بابا ہے او تے اونچا کہہ دو ذرا سبحان اللہ ہاں جی حضور ساڈا پیار اسے بابے نال ہی ہے جی میں جی بابا جی دے عرس تے جانا ہی جانا ہے پر میں آپ کو خیال آ گیا طالب علم لیک بڑا ہے کوئی نہ ہوئے کدھر میں بٹھاواں نہ ایتھے سختی کراں تے بھج جائے تے علم تو بھی رہ جائے آپ نے فرمایا چل تو انج کر کہ جا ٹر جا پر نہ جاندا سامان لے آیا تے جدوں جان لگے نا تے میرے کول ایک رکا لے جائیں شیخ عبدالعزیز محدث دہلوی نے نا رکا لکھیا لکھ کے نا آپ نے طالب علم دے ہاتھ پڑھایا فرمایا پڑھ تے جدوں جاویں نا عرس تے بابے دی قبر تے دھر دیں فرمایا بابے دی قبر تے جا کے رکھ دیں جڑے ویلے جناب والی طالب علم آندا میں گیا
मेरा ध्यान घड़ी वाले बिल्कुल मैं थोड़ा ज्यादा टाइम नहीं लेंदा ते तुसी थोड़ी देर जरा मोहब्बत ज़ौक़ दे नाल इंजे सुन रहे मैं थोड़ा जा उच्चा भी सुनना तुसी जरा उच्चा कह दो सुभान अल्लाह जेड़े वेले जनाबे वाली तालिब इल्म गया हाथ दे अंदर जनाब रुके वलियां दा मनन वाला वलियां दे नाल प्यार करने वाला तड़प जाएगा तालिब इल्म दा जेड़े वेले मैं आस्ताने ते पहुंचिया आंदा मैं बुआ टपिया अंदर एक नूरानी दे चेहरे वाला बंदा इंज बुए दे नाल टोला के हाथ में तस्बीह फड़ के बैठा होया है आंदा जिवें मैं अगाए होया बाबे ने मेरी बाह फड़ लई आखिया पुत्रा जी बाबा जी आखिया अब्दुल अजीज दे मदरसे आया अब्दुल अजीज दे मदरसे आया जी दूर मैं उथों ही आया आखिया उन्हें तेनू आउण लगिया एक रुका भी दिता है जी उन्हें दिता है जे रब दिल दिया जे रब दिल दिया जे रब दिल दिया होए अखियां ओ क्या नेड़े क्या दूर जड़े पहले जनाबे वाली तालिब इल्म मंगाए होया एन करके बाबा जी ने हाथ फड़िया पर मैं लिया रुका लिया किथे इधर मेरे वाल देखना तवज्जो जरा इंज रुका आगे कीता इधर देखना फला नुहयिजन्नहु हयातन तय्यबत पूरे उठना रुका आगे कीता बाबे और इंज रुके नु पड़िया ते हस पे फिर सज्जे वेख्या हाफिज बिदात साहब फिर खब्बे वेख्या पीर सरफराज साहब किबला डॉक्टर साहब अल्लामा जुनैद साहब एंड करके ना बाबे होरां ने थल्लों कोयला फड़िया कोला देगा पियां पकदियां हन वो जेड़ा थले कोला पिया सी ना फड़ के ना एंड सफा परता के उदे दूजे पासे कोले नाल लिखिया फरमाया जदों उरस तो फारग हो जाए ना और रुका जाके उस्ताद नु दे दे हां रुका जाके उस्ताद नु दे दे तालिब इल्म उरस ते गया दुआ हुई दुआ तो बाद पिछा परतिया ते जिवें ही आया ना उस्तादा ने मिला शेख अब्दुल अजीज मुहद्दिस देलवी ने मिला ते आपने फरमाया मेरा रुका दिता दिया जी हजूर आपने रुका मेरा जेड़ा दिता ही ना आपने तो फरमाया सी कब्र ते तरना है तो फरमाया फिर हजूर कब्र तक मैं अपड़े ही नहीं अगे एक बाबा जी बैठे सन उन्हें रुका ले लिया फरमाया फिर हजूर उन्हें मगरों जवाब भी घलिया जे मगरों जवाब भी घलिया जे हुण जरा तवज्जो दे नाल आपने फरमाया लिया रुका एक बार इशारे जरा कह दो सुभान अल्लाह आपने फरमाया लिया रुका जेड़े मेरे शेख अब्दुल अजीज मुहद्दिस देलवी ने इंज करके रुका पड़िया आप भी मुस्कुरा पे तालिब इल्म कहन लगा हजूर जेड़े मेरे बाबा जी ने आप दा रुका लिया सी वो भी मुस्कुराए ने तुसी भी मुस्कुराए हो एदी वजह की है एदी हिकमत की है आपने फरमाया बेटा मैं रुके ते लिखिया सी तू कैसा वली है तू कैसा वली है तेरे मिदार ते ढोल टमके पे बज देने शरीयत की खिलाफ वर्जी पई होंदी है कोई कुछ पिया कर दे कोई नाच पिया कर दे कोई गाना पिया कर दे कोई टपदा पिया कोई नचदा पिया कोई कुछ पिया कर दे तू जुएदा वली है डक के वखाना इन्हां नू बात क्यों नहीं कीता फरमाया तालिब इल्म ओने अगो रुके ते लिखिया ओने आखिया अब्दुल अजीज तेरे कोलों एक मुंडा नहीं डकिया गया मैं लखा किवें डकना
ਇਹ ਨਹੀਂ ਡੱਕਿਆ ਗਿਆ, ਤੂੰ ਇਹ ਤਾਂ ਦੱਸ ਮੈਨੂੰ। तवज्जो तो मैं बात कर रहा, एक बारी जितना वलियां नाल जिन्नू जिन्ना प्यार है उन्ने जोर नाल कह दो सुभान अल्लाह। मैं बुजुर्गों को सुनिया सी, जदों भी बुजुर्गों के कदमों च बहिदा फरमाते होंगे ने सज्जा पासा ताकतवर होंदा है, अज कमजोरी आई। सारे एक हो के कह दो जरा सुभान अल्लाह। आपने फरमाया उस लिख के घल्लिया तेरे को एक बाल नहीं डकिया गया, मैनू आना लखां डक ते नाले तू मैनू पिया मेरी कबर ते ढोल पे वजदे ने, मैं तो कबर च है ही नहीं, मैं तो आने वाले वास्ते बाहर निकल के बैठा, ये कबर ते जो मर्जी करी मरी होण, मैनू की लगे, मैं तो बाहर बैठा। जेड़ा हुंदा नु प्यार दी निगाह नाल पिया वेना फलनुहयन्नहु हयातन तय्यबा। और तवज्जो दे नाल खुतबात अशरफ अली थानवी दे खुतबात दे अंदर ये बात लिखी है, तवज्जो है तुहाडी दी। कोई एक महल्ले च ना बुजुर्गां नूं पता हुंदा सारा, एक बुजुर्गां दे जान दा टाइम आया ते उन्होंने अपने खादम ने बुलाया, फिर मैं और यार पंजवीं सतवीं गली जाएगा, उत्थे फलाना बूआ खड़काई, उत्थे एक मुंडा रहिंदा ही, ओहदा ना ही उन्हें सद के लिया मेरे कोल, जिहड़े वेले सद के लिया ना तो उन्होंने 5 रुपये कढ़ के दिते, उन्होंने आंदे नूरा 5 रुपये रख लै, मैनू पता है तू कबरां चों कफन चोरी करना है। उन्हें कहा नहीं जी नहीं सूफी जी एवं गल बनी जी, लोगों गल फुआ उडाई मेरे पिछे, मैं इनके काम नहीं जो करता। मैं कहा चल रहा अंदर केड़ा और बंदा अंदर, एक मैं एक तू है, मैं तो खास फकीर भी अपने अंदर नहीं खिला रहा, मैं किसी का राज नहीं खोलन आया। ये याद रखिया जे कमली वाले दे गुलाम होन गर्दना झुकाते नहीं, किसी दियां गर्दना उठाने वास्ते आए। असी गुलाम भी कमली वाले दे कहलवाइए और के एक दूजे नूं शर्मसार भी करिए और बाजारां च खलो के करिए। घर किस ब्याह शादी आ जाए ना तो चाचा भी नाराज, पुप्पे भी नाराज, मासी भी नाराज, ताया भी नाराज। उन्हें पूछा वो आंदे ना जरा वेखियां वाला, अज वेखियां जरा मनान आउंदे ने कि नहीं आउंदे। मैं कहा कौन है? आंदा जी मुसलमान है। मैं क्या वेर मैं कमली वाले दा गुलाम है। मैं क्या हया नहीं आई, ओदी धी दे टुरन दा टाइम है तो तुसी सारे इस वास्ते एका करके बैठे हो जी गर्दन झुकाण वास्ते। अल्लाह दी इज्जत दी कसम उठा के कहना, अनस बिन मालिक कहंदे ने एक सहाबी ने एक अपने खादम नूं नौकर नूं बड़ा मारिया तो हजूर ने वेख लिया, फरमाया चल माफी दे दे। अर्ज कीती कमली वाला किन्नी वारी माफ करा? फरमाया जिन्नी वारी तेनू रब ने माफ कीता। जिन्हों समझ आई हो जरा उच्चा कह दो सुभान अल्लाह। फरमाया तेनू जिन्नी बारी रब ने माफ किया। शेख अब्दुल अजीज मुहद्दिस देहलवी आपने फरमाया रुका भी फड़ के, फरमाया उरा पता ही हो बाबा कौन सी है जी? हजूर कौन सी? फरमाया कबर वाला ही सी। ओ कबर वाले तो मैं बात कर रहा हूँ। बुजुर्गों ने मुंडे नूं बुला लिया, मैं कहा किन्ने पैसे दिते? बोलो यार लेना देना उन्हें जिन्ना सद्या, तुसीं कल ही डरदे हो। 5 रुपये उन्हें क्या 5 रुपये लै जा ते मैं गल सुन, तू चुकना है कबरां चो कफन लाना मुर्दियां दे तो तू एक काम ना करी। मैं मेरे जान दा टाइम आ गया, मेरे जान दा टाइम आ गया। एक कमली वाले दे गुलाम ने मेरे जान दा टाइम आ गया ते तू जनाजा भी मैनू पता मेरा पढ़ना है ते मैं जो कबर च मैनू उतार देन ते बंद करके कबर आ जान ते मेरा कफन ना लाई। उन्हें क्या 5 रुपये तो फड़ो ना। चोर ने आख्या हूँ जुमला तुझे मेरी आदत नहीं, मैं गाली कट के किसी को कभी अकीदा नहीं समझाया। मैं क्योंकि तालिब इलम भी पूरा नहीं तो मैं अपने अपने अंदाज नाल समझाना। चोर ने आख्या 5 तो फड़ो ना तो बाबे ते जाना मर, इस ते कबर च मरिया होना है। हुण भी कोई समझ आई दी कि कोई नहीं? आ जेड़े आंदे ने ना कि बाबा जी मर गए ने, ये जेड़ा बाबा जी मर गए ने ना ये अकीदा चोरां दा है। ये चोरां दा अकीदा जेड़े पीटर ब्रा साहब ये चोरां दा अकीदा है जेड़े आंदे ने मर गए ने। नहीं तवज्जो है, मैं तो नहीं आख्या ना, वो चोर ही पे आंदा है। उस आख्या बाबे होरां दे जाना मार। 5 रुपये भी फड़े। 2-4 दिहाड़े लगे बाबा जी दुनिया तो कूच किया। जनाजा आया, उस जनाजा भी पढ़िया। जनाजा पढ़ के कबर वेख लई, लोग तुर गए। आया रात नूं आया तो कबर तो जनाबे वाली मिट्टी ला के पत्थर पिछा करके इंज हाथ पाया ना, फकीर ने बांह फड़ ली।
جدا یقین ہے وہ بولو، باقی رہن دو ذرا یار. فَلَنُحْيِيَنَّهُ حَيَاتًا طَيِّبَةً. جڑے ویلے جناب والی فقیر نے باں پڑھ لئی، جڑے ویلے فقیر دے شکنجے میں چایا وہ دی جان نکل گئی، مر گیا. جناب والی بابا جی اپنے مرید نو خواب وچ ملے، انہاں کیا بیلیا ذرا میری قبر تے آ، ایتھے ایک چور مریا پیا ہے، اونوں چک لے، او تو جا کے غسل دے، کفن پہنا، جنازہ پڑھ کے کدرے اور نہیں دفنانا، میری قبر دے نال قبر بنایا دے، میری قبر دے نال دفنایا دے. مرید نو بڑا غصہ آیا، انہیں آکھیا اے دی مجال میرے پیران دا کفن لان گیا ہے، انہیں آکھیا میں تے چکاں گا، روڑی تے سٹ دیاں گا، میں کوئی نہیں دفنانا. اینا سوچیا پھر دی اکھ لگی، پیر صاحب خواب وچ ملے، فرمایا چلیا جی میں آنا، جی میں آنا، او میں کر چک لے، ایدھی تغسیل کر، ایدھی تکویل کر، ایدھی تدویل کر، ایدھی قبر جیڑی ہے او میری قبر دے نال بنائی. مرید آندا حضور اینو تسا 5 روپیے بھی دیتے، اے پھر بھی کفن لین آ گیا، تسی آندے ہو ایدھی قبر میری قبر دے نال بنایا جے، ایدھی وجہ کی ہے؟ فرمایا چلیا میں کملی والے دا غلام، مینوں اے مارا ہی نہیں کھاندا، جدی پا میں پھڑ لواؤ جہنم وچ کیویں. جنابے والی کہن لگے کیویں ہو سکتا ہے؟ ایک باری ذرا ذوق نہ نہیں آندے سارے سبحان اللہ. اے کیویں ہو سکتا ہے او جدی میں باں پھڑا او کیویں جہنم وال جائے. لجپال پریت لجپال پریت توڑ دے نہیں، لجپال پریت توڑ دے نہیں، توڑ دے نہیں، لجپال پریت توڑ دے نہیں، جدی پا پھڑ دے پھر چھوڑ دے نہیں. گھر آیا خالی موڑ دے نہیں، گھر آیا خالی موڑ دے نہیں. ایسا خیر سخی نے پا چھڑیا. اپنے باں پھڑی ہن کر کے میں انہیں تو نہیں نہ ہو سکتا کہ باں بھی اسی پھڑیے تو ٹور بھی جہنم میں جائے، ٹور بھی جہنم میں جائے. ان ایمانداری نال تسی دسو کہ جدے نوکران دے نوکران ہوئے وارا نہیں کھاندا. جنید صاحب پورا ڈاکٹر صاحب آپ دی محبت دا دعاواں دا شکریہ. میں ایک جملہ کہنا چاہنا اگر میرے نوجوان ساتھیاں نوں سمجھ آ جاؤ، جدے نوکران دے نوکران اپنے مرید دا جہنم وچ جانا اوے وارا نہیں کھاندا. 10 مدینے والے نوں اپنے غلام دا جہنم ول جانا کیویں وارا کھائے گا؟ ہاں جی ایک ہی میں وارا کھائے گا. پر کملی والے دا بنتے صحیح، میرے کریم آقا دا ایک باری بن کے تے ویخ، پھر تو ویخ، پھر جناب والی عزت، پھر مقام، پھر شان کی ملتی ہے. میں اپنی بات نو سمیٹ رہا. مولا علی پاک، چلو چھڑو پر تو اڈا تے کام نہیں نا، علی دا نام سن کے بولنا وہ ہے نا.
رہن دیو تانوں جاچ ہوندی کہ علی دا ذکر سن کے بولنا کیویں غیراں دے ویڑے آباد ہی کیوں ہوندے اے بھی ملبہ ساڈے تے پا دے ہاں ایک بڑی مصیبت پی گئی ساڈی جماعت آندے نعرہ حیدری مارو نا جی نعرہ حیدری مارو نا تے غیراں نوں تقویت ملدی ہے میں کہا لعنت تیری سوچ تے غیراں نوں تقویت تے تاں ملے جو انہاں دا تعلق علی نال ہوے میں کہ اللہ دی قسم مولا علی ساڈے نے اور میں ثابت نہ کر سکا تے میں جواب دیاں جنوں سمجھ آ جائے ڈٹ کے جواب دیا جائے پتہ ہی علی کنہ دے نے جنہ دے ولی نے انہاں دے علی نے سلطان الاولیاء میں بات اس کے بعد آخری بات کر کے جا رہا تھا سلطان الاولیاء سرتاج اولیاء وہ تو پھر موڑے کری پھر نواں جلسہ کرنا پڑنا جی ہاں سبحان اللہ ہاں جی وہ تو جی میں ضرور میں ہاں جی یہ ضرور میں ایک بات کر کے نا میں وہ بھی جناب نے پیش کر دینا کہ عشق جامی ایک پھر لمحہ موضوع ہے لیکن میں ضرور عرض کرنا کہ تسی ناراض نہیں ہونا کہ سامنے گھڑی لگی بھی مولوی ہستی ہوندی ہے توجہ فرماؤ تو میں بات عرض کر رہا ہوں ذرا سنیا دیکھو سلطان الاولیاء سرتاج اولیاء خواجہ خواجگاں حضور شیخ الاسلام والمسلمین حضور خواجہ قمر الدین سیالوی رضی اللہ تعالیٰ عنہ قبلہ پیر سرفراز صاحب حافظ فدا صاحب حضور آپ نے مؤذن اذان پہ پڑھے سیال شریف مسجد دے اندر سپیکر اچ کرنٹ آ گیا مؤذن نال لگا ڈگ گیا ڈاکٹر آیا اس نبض پہ ہاتھ رکھیا شاکی جی تے مر گئے بھائی نعمان کلانی صاحب کو شاکیا تے مر گیا توجہ ہے حضور شیخ الاسلام آپ دا زمانہ پاک سی بنگلہ شریف پہ جا کے حضور مؤذن مر گیا فرمایا چلو بیخ لینے آپ آئے جدو آکھیا جو میں مر گیا پھر بھی فرماندے نے بیخ لینے پھر بھی فرمایا بیخ لینے آؤ جی چلیے جڑے ویلے آپ نے نا اینکر کیا کہ فرمایا کیسا کیا مر گیا ڈاکٹر کول کھلوتا ہے اس سے کاف جوڑے اس سے حضور مر گیا جی آپ نے نا پیران دے پار حضور شیخ الاسلام بہ گئے مؤذن دے کول آپ نے اپنی مٹھی جی اور بڑی پاک جی بولی چاہ آپ نے پتہ کی فرمایا فرمایا کوئی بچو مؤذن ہاں آپ نے کی فرمایا فرمایا بچو مؤذن وہ بھیڑیا اٹھی کھلو دنیا کے آکسی چلو میرے پیر بھائی تو بولو نا حضور ساڈا انہیں بھی مسئلہ بن گیا جیدہ پیر نہ ہوئے وہ نہیں بولتا وہ کہتا میرا پیر نہیں میں کیوں نہ بولنا وہ چلیا تیرا پیر نہیں مدینے والے دا غلام تے ہے نا اگے لڑائی ساڑی دوجہ نال سی ان آپس پہ گئی یہ بڑی اتے بندے غلط آ گئے نا تربیت کرنا لے توجہ دے نال میں زندگی کدی یہ ڈنڈی نہیں ماری کیونکہ میرے پیر نے مینوں سکھائے نہیں ہاں آپ نے کول بہ گئے جنہوں نے ایک گل دی سمجھ آوے نہ آوے ولی دی زبانی تو چست لبو نا آپ نے فرمایا کول بہ کے فرمایا بچو مؤذن بیڑیا اٹھی کھلو ہاں فرمایا بیڑیا اٹھی کھلو دنیا کے آکسی کہ قمر الدین مؤذن مار چھوڑے جناب والی آپ نے فرمایا اٹھی کھلو فرمایا مؤذن اٹھ جا دنیا تانے مارے گی دنیا تانے مارے گی او در اپنی آواز ماری کلم ربانا اے تے ہاتھ ولی دے اے تے لکھے جو من بھاوے ولیانو رب طاقت بخشی تے لکھے لیکھ مٹاوے آپ نے آواز ماری مؤذن اٹھ کے کھلو گے مؤذن اٹھ کے کھلو گے فلن حجیہ پیر سیال اللہ پیر سیال ہاں
زندہ باد جا جا زندہ باد۔ میں ایک بات کرنا کہ ولیاں نو رب طاقت بخشی، لکھے بولو بولو لکھے داتا صاحب حضور آپ تشریف فرماندے نے میرے وال بڑے گھنے سن، بڑے بھارے سن، میں جدو غسل کرنا سی تو مینوں خدشہ رہندا سی کہ وال میرا وچوں کوئی سکا نہ رہ جائے، کوئی سکا نہ رہ جائے۔ فرماندے نے میں اکثر ٹنڈ کرا کے رکھنا سا۔ فرماندے نے گرمیاں دا موسم سی تو میں سر تو دستار لا کے تے انج رکھی تے اللہ اللہ پہ کرے تے کولوں نہ منڈے لنگے 4-5 ہاتھ وچ کھجوراں پھڑیاں سن، کھان تے گٹکاں کڈ کے نا تے داتا صاحب نو پہ مارن۔ فقیر کنوں آندے نے تکیا جدرا، فقیر دل توڑدا نہیں، یا سوکھا جہا نسخہ اینو یاد رکھنا، جیڑا دل توڑدا ہے وہ فقیر نہیں، جیڑا جوڑدا ہے وہی فقیر ہے۔ فقیر نہیں دل توڑدا، وہ گٹکاں پہ مارن تے گٹکاں آپ نو کدی موڈے تے وجے کدی کنڈ تے وجے آپ مسکرا پے۔ خادمہ پوچھے حضور مسکراندے کیوں؟ فرمایا یار اے مار دے نے پہ میری ٹینڈ تے وجدی نہیں پئی انہاں کول گٹک۔ داتا صاحب نے دستار لا کے نہ تے اگے کر دیا۔ خادمہ کہ حضور کی کرن لگے؟ فرمایا پتہ نہیں ہوں، میں علی دا پتر ہاں، ساڈے بوئے تو قاتل نہیں خالی گیا، ایک ہی میں خالی جا سکدے۔ آپ نے کہ فرمایا مار لاؤ، انہاں گٹکاں ماریاں تے فقیر جناب والی جڑے ویلے آ گئے نا غصے چ، انہاں کہ حضور انہاں واسطے بد دعا کرو۔ فرمایا کنہاں واسطے؟ انہاں کی مارے؟ حضور گٹکاں ماریاں نے۔ فرمایا میرے نانا جی تے پتھر مارے سن تو انہاں بد دعا کیتی سی؟ فرمایا میں کیویں کراں؟ آپ نے فرمایا تسی بھی ہاتھ چکو۔ فرمایا میں بھی ہاتھ چکنا، فقیراں بھی ہاتھ چکے، داتا صاحب نے بھی ہاتھ چکے۔ منڈیاں نو آکھیا ہو رہا فقیراں نو آکھیا پھڑ کے لیاؤ انہاں نو۔ وہ ڈر گیا حضور اگوں نہیں کردے۔ فرمایا نہیں کریا جے اتھے بیٹھ جاؤ میرے کول۔ جڑے ویلے منڈیاں نو کول بہا کے نا داتا صاحب نے تے جناب والی آپ نے ہاتھ اٹھا کے دعا کیتی، عرض کیتی یا اللہ جیویں اج پنجے اے تو ہس دے کھیڈ دے لنگ دین پے، میرے اللہ اج علی دے پتر دی دعا ہے جدوں دن قیامت آئیوں میں میدان حشر دائیوں میں اے پل شرات تمی انجائی کھیڈ دے گزر جان، انجائی جنابے والی کھیڈ دے گزر جان۔ او جڑے پہلے دعا سنی انہاں دی چیخاں نکل گئیاں، آپ نے ایک ایک نو سینے دے نال لایا، فرمایا جوانو کیوں روئے ہو، کیوں روئے ہو؟ انہاں کیا حضور آج سمجھ آئیے جنہاں نے مارے انہاں نو اتنا نوازیا جے تے جڑے نوکری دیندے گہنے انہاں نو کتنا نوازو گے؟ اٹھ کے پنجے ہی کھلو گئے تے آندے نے گلج بخشے فیض عالم مظہر نور خدا، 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 ناقصارہ پیر کامل، ناقصارہ پیر کامل، کاملہ رارا نما، ناقصارہ پیر کامل، کاملہ رارا نما، ناقصارہ پیر کامل، کاملہ رارا نما، گلج بخشے۔ گل سنو گل سنو، ایک باری میرے نال جڑا نہیں پڑھے گا انہوں کوئی گناہ نہیں، پر جنہیں اچھا کہنا فیض عالم وہ ہاتھ کھڑا کرو۔ نہیں میں کیا جڑا نہیں پڑھے گا کوئی گناہ نہیں، ہاتھ میں کھڑے کروان دیا اچھا پڑھان دے نا جی، ساڑھی تو ڈیوٹی ہے نا جی، میں ہاتھ کھڑے کران دیا اچھا پڑھان دے، اچھا ہاتھ کھڑا کرے جائے جی، سلامت رہو جی، اللہ اپنے سلامت رکھے، تھلے کر لو۔ یہ تسی ہاتھ پتہ کہہ دے چکے جے، پڑھن دے نہیں دے چکے، اچھا پڑھن دے چکے جے،
پاک جگہ تے پاک ہو کے بیٹھے ہو تے پاک محفل چ بیٹھے ہو تو ڈٹ کے آکھنا جو فیض عالم آواز آئے اللہ اللہ گلج بخشے گلج بخشے فیض عالم مظہر نور خدا گلج بخشے فیض عالم مظہر نور خدا ناکسارا پیر کامل کاملہ را رانما ناکسارا پیر کامل کاملہ را رانما کہہ دو گلج بخشے نہیں بھول گئے گلج بخشے فیض عالم مظہر نور آواز ہے جتنا داتا صاحب دے نال پیارے جنہیں لنگر کھاتا ہے وہ کہہ دینا باقی رہن دینا گلج بخشے گلج بخشے فیض عالم مظہر نور خدا نور خدا گلج بخشے فیض عالم مظہر میں اپنی بات میں سمیٹا داتا صاحب دور اللہ دی عزت دی قسم اٹھا کے کہنا کول جا کے بہنا یہ تو بڑی دور دی بات ہے ایمانداری دے نال عشق علی اجویری لے کے کوئی آپ دی گلی چو گزر جائے خدا انہوں خالی نہیں دے آن دیندہ بار جناب والی برطانیہ دے اندر نا جڑی کوئی گل چنگی کوئی کرے وہ دی گل کرنی چاہیے تبلیغی جماعت والے نے کسی نے دعوت اسلام دیتی انگریز کلمہ پڑھ کے مسلمان ہو گیا انہیں نال ہی قرآن کھول لیا انہیں کیا ہو رہا ہو میں قرآن پاک تے میری اگے بھی ریسرچ ہے سی میں تو انہیں ایک گل پوچھنی انہیں کی انہیں کیا جی وہ جڑا ملکہ بلقیس کا تخت آیا ہے وہ قرآن آندہ ہے کہ واسف بن برخیہ گیا بھی کدھرے نہیں تے تخت بھی لے کے آیا ہے یہ دسو گا ذرا کیویں آیا ہے انہاں کہا نہیں حاضہ من فضل ربی یہ اللہ دا فضل سی انہاں کہا یار فضل تے ہے کوئی گل سمجھاؤ بھی کہ میں فضل ہویا کی میں انہاں بڑا دائیں بائیں کیتا انہاں کوئی میں جملہ کم 10 ہوئی سکتا سی جنہیں علی اجویری دے درد ٹکڑا کھادا ہوئے کوئی جواب نہ آیا یہ واپس آن لگے انہیں کہا گل سنو میں سنیا ہے کہ جڑیاں بہاراں اسلام دیاں پاکستان اچھنے نا وہ کدھرے نہیں منو بھی نال لے جاؤ انہیں کہا جا تم ٹورے ٹورے ایئرپورٹ لاہور اترے نا تے گڈی ٹور دی داتا صاحب دے مزار دے کولوں دی گزری انہیں نا اینج ہو کے نا ویکھیا نا انہیں کرین نال ویکھیا انہیں کہا نہیں کچھ بھی نہیں ہے بیٹھ جاؤ انہیں کہا کچھ بھی نہیں انہیں کہا پیر رکھن تھا کوئی نہیں تو انہیں کچھ بھی نہیں انہیں کہا نہیں کچھ نہیں یہاں کچھ نہیں وہ ساکھیا واقعی تواڈے واسطے یہاں کچھ نہیں ہاں تواڈے واسطے اتنے کچھ نہیں وہ گڈی اگاں ٹری انہیں کہا میں نماز پڑھنی زور دی انہیں کہا پڑھ لو جا بادشاہی مسجد نماز پڑھائی انہوں نے کہا کیسی مسجد انہوں نے کہا سبحان اللہ مسجد تو بڑی حال ہے پر نمازی کتے نے نماز ہو گئی یہ وارو باری اٹھے اپنا درس دین واسطے درس دیکھ کے جڑا بھی بین لگوا کہ کوئی سوال ہے کسی دا کرو یہ ہاتھ کھڑا کر دے یہ آکھے میرا سوال ہے کی سوال ہے انہوں نے کہا میں پوچھنا تخت کی میں آیا انہوں دوجے نو آکھے انہوں بھائی رکھو انہوں نہ اٹھن دیا جے نہیں تو سانو اس اٹھن کسے جوگا نہیں تے چھڑنا دوجے درس دیتا ہوتا کیا کوئی سوال ہے اس سویر ہاتھ کھڑا کیتا اور لگیا جی کی آنا ہے کہا جی تخت کی میں آیا ہے اثر دی نماز دا ٹائم ہو گیا اٹھ کے کھلو گیا نے کہا تو انہوں جواب نہیں آیا پر منو ایک خیال آ گیا انہوں نے کہا کی انہوں نے کہا گل سنو انہوں نے کہا کی کہنا چاہنا انہوں نے کہا کہنا میں یہ چاہنا کہ ظہر میں تو اڈی مرضی نال پڑھی ہے اثر منو میری مرضی نال پڑھن دے انہوں نے کہا کتھے پڑھنی ہے انہوں نے کہا اوتھے پڑھنی سبحان اللہ تو اڈے تو جیڑا جان دا ہو تو کہہ دو نا سبحان اللہ جنہوں سمجھ آ گئی ذرا ڈٹ کے کہہ دو سبحان اللہ انہوں نے کہا اوتھے پڑھنی جا اثر دی نماز پڑھی
پر دماغ وچ خیال ہوئی ہے کیڑا بولو نا تخت کیویں آیا ہے وہی خیال ہے نماز پڑھ کے نا جڑے داتا صاحب گیا جان دیو جتے داتا صاحب حضور رضی اللہ تعالی عنہ دا مزار ہے نا وہ احاطہ نیمہ ہے ویڑا نہیں ویڑا مگروں اچھا ہے وہ نہ اوتھے اچھی تھا تے بیٹھا ہے اینج کر کے تے سوچدا پیا تخت کیویں آیا وہ سوچن دیا نا مینوں انگلینڈوں ٹوریا 12-14 گھنٹے ہو گئے نے مینوں آیا میں نہ پوچھیا روٹی دا مینوں لقمہ بھی نہیں انہاں نوں کی پتہ سی اے نال کدی لقمہ گیا ہی نہیں ادھر کوئی لنگر دا تعلق واسطہ ہی کوئی نہیں اس آ کیا مار بھکھا چھڈیا نے کوئی ایک تے بھکھا دی دوجا سوچن دیا تخت تخت جی میں کئی نوجوان سوچن دیا اللہ کرے صحیح مولوی ہوری میں ایک تو اگاں پیچھے ہو جان میں تے گل مکا دیتی ہے بھائی دا حکم سی میں گل نو ختم کر رہا توجہ دے نال انہوں نے کہا جی تخت کیویں آیا ہے یہ سوچدا سی پیا تے اے انج مگروں موڈے تے ہاتھ وجا پیچھا مڑ کے ویکھیا تے نورانی دے چہرے والے بابا جی نے پتہ ہے کو اوندے کی پوچھیا انہاں کیا او جوانا برطانیہ چوں آیا آندا جی یہ کیڑی وڈی گل ہے میں کہ کواندا جی اودی شکل دس دی میں کہ چل اگلی گل تے میں کہ پوری سن وچ رولا پا تے آندا جی کی کہنا چاہندے بابا جی پوچھا برطانیہ آیا آندا جی بالکل اوتھوں آیا انہاں کہا جی بھوک بھی لگی ہے انہاں کہا جی لگی ہے فرمایا چلا پھر چلیے لے کے بابا جی گئے نا ایک گھر دے اندر جا کے بٹھایا ٹیبل تھی کرسی سی بٹھا کے نا بابا جی انج بیٹھ گیا پیچھے پردہ سی پردے دے وچ ہاتھ بھیجیا فرمایا لیاؤ بھائی کھانا لیا کے جڑے ویلے برتن رکھے نا وہ اٹھ کھلوتا برتن ویکھ کے اٹھ کھلوتا فرمایا بیٹھ جا جڑے ویلے برتن آئے کھانا آیا پانی آیا جگ گلاس آیا نا تو تڑپ گیا فرمایا کی ہوئے وہ ساکیا جی جننے برتن آئے نے میرے گھر دینے چلو یار رہن دو اتھے دعا کرنے ایمیں گل ضائع کرنی ہے میں تو انہوں ایڈا جملہ سنایا تسی اگو اند کر چھڑے یار کوئی گل تے نہیں اے تے کوئی نہیں ذوق بنیا رہندا چلو تہاڈی سبحان اللہ ساڈی گڈی ٹری رہندی ذرا جناب والی آپ نے فرمایا کی گل ہے آندا جی جننے بھی برتن آئے نے اے میں برطانیہ چھڈ کے آیا خالی برتن نہیں جننے وچ کھانے نے اے بھی میں اوتھے رکھ کے آیا اے برتن ایتھے کیویں آئے اے کھانا ایتھے کیویں آیا فرمایا بیجا تو جدو برطانیہ جو ٹریا ہے اے پیا سوچنا سے کہ تخت کیویں آیا آسا بن برخیا گیا بھی کدرے نہیں تے تخت بھی لے آیا فرمایا آجا میں بھی محمد دا ادنا دے فقیرہ علی حجویری دے دربار دا چاڑو کا شاہ گیا میں بھی کدرے نہیں کھانا بھی لے آیا برتن بھی لے آیا تینو کر گیا فرمایا کیا میں بھی کدرے نہیں فرمایا ہون سمجھ آئی یا کہ دا فضل کیویں ہوندا ہے دا فضل کیویں ہوندا ہے آپ نے فرمایا روٹی کھا لئی ہے ہن کتھے جانا ہے اس آکھیا یہ دسو جان جوگا چھڈیا ہے جان جوگا چھڈیا اس باں آگاں کیتی آپ نے پھڑ لئی پھڑ کے تے کہنے لگے ہن دس اس آکھیا جتھے تسی بیٹھے سو نا اسے فقیر دے قدماں چ مینوں جا کے بٹھا دے میں بھی اوتھے بہنا چاہنا تے کوئی کدے قدماں وچ جا کے بوے تے مرضی نال نہیں بیندا جنوں سائیں بٹھان کوئی بیندا جنوں سائیں بٹھان کئیاں نوں نیڑیوں نہیں سدا وجدا کئیاں نوں برطانیہ چوں بلا لے تے کئی او نے جڑے روز روز جان تے پھر جامی ہوے جڑا ترلا بھی مارے ہاں نہیں میں تقریر لمبی نہیں شروع کرنے لگا ایک جملے بات سمیٹن لگا جامی ہو
جڑا ترلا بھی مارے پھر آواز آئی بادشاہ نو گورنر نو کہ جا میرا غلام لگا ہوں دے مولانا جامی نو آ کے جڑے ویلے توجہ کرنا میرے وال جڑے ویلے آ کے گورنر نے مدینہ پاک دے گورنر نے پکڑیا نا تو جامی آقا فرمایا تو نہیں آنا مولانا جامی دیاں چیخاں نکل گئیاں کہ کملی والیا میری چال اچ میرے آن اچ میری بولی اچ میرے ویکھن اچ میرے ٹرن اچ مدینے دے تاجدارہ کو فرق آ گیا ٹیلے تے بیٹھ کے روندے نے پہ اگلا دن ہویا تے ویکھیا ایک آجڑی پہ جاندا ہے بھیڈاں دا اجڑ لے کے آکھیا آ کام ٹھیک ہے جی میں بھیڈاں ٹردیاں نے نا انجے ہی مولانا جامی نے اپنا وہی روپ بنایا تے جنابے والی انجے ہی ٹرنا آپ نے جڑے ویلے شروع کیتا اجڑ چار دی پھرا میں اجڑ چار دی پھرا میں بدعا دے میرا گولیاں شمار آ جائے ایسے واسطے بزم سجا دینا ایسے واسطے ایسے واسطے بزم سجا دینا دینا ایسے واسطے بزم سجا دینا حبیبی یا رسول اللہ ایسے واسطے میں تیری بزم سجا دینا مت تینو میرے تے پیار آ جا جوڑے بلے اٹھایا نا تریجی باری بھی جامی دیاں چیخاں نکل گئیاں تے بے کے روندے نے پہ کہ واہ کملی والے کئی روز پہ جاندے نے میری قسمت تیرے درد کی حاضری نہیں توجہ ذرا فرمانا مولانا جامی رحمت اللہ تعالی علیہ پچھلی رات دا ٹائم جامی کہندے نے میں لیا سا وچ آئی ہوا وچ آئی خوشبو ہوا وچ جنابے والی جامی آندے نے ہوا دے اندر جڑے ویلے خوشبو آئی آندے نے ہوا کی خوشبو بتا رہی ہے وہ زلف اپنی سجا رہے ہیں ہوا کی خوشبو بتا رہی ہے وہ زلف اپنی سجا رہے ہیں ہوا کی خوشبو بتا اپنی سجا رہے گئے سواری طیبہ سے چل پڑی کہہ دو سواری طیبہ سے چل پڑی ہے حضور تشریف لا جنابے والی مولانا جامی کہندے نے آپ فرماندے نے ان کر کے میرے موڈے تے ہاتھ وجا توجہ دنال آخری جملے نے جامعہ دل میں پیچھے مڑ کے ویکھیا میرے آقا نے فرمایا لا جامی سارا زمانہ میرا
وال آوندا ہے اج میں محمد ٹر کے تیرے وال آ گیا صلی اللہ علیہ وآلہ وسلم پر میں ٹر کے اج تیرے وال آ گیا آ جامی میرے سینے دے نال لگ جدو جامی میرے مصطفیٰ کریم دے سینے نال لگے فرماندے نے خدا دی قسم پھر مینوں نہیں پتا کہ میں فرشاں تے لگا پھرنا یا عرشاں تے لگا پھرنا آقا یا رسول اللہ یا حبیب اللہ آقا میں جو پہ حاضر ہونا سا مینوں کیوں نہیں جی آن دیتا فرمایا جامی تو نعت ایڈے عشق دے نال لکھی سی میرا ترانہ ایڈے عشق دے نال لکھیا سیا کہ جامی جو تو میرے روزے تے آ جاندا مینوں باہر نکل کے تینوں سینے نال لانا پے جاندا باہر نکل کے تینوں سینے دے نال لانا پے جاندا او دوستان عزیز وہو مؤمن فلنحیینہ حیاتا طیبہ جنہاں نے آقا دے پیارے زندگی گزاری میں صاحبزادگان مبارکباد پیش کرنا میں ان جملیاں تے بات ختم کرنا قبلہ والد گرامی رحمت اللہ تعالی علیہ میرے دادا جی حضور میں اس خاندان نے چاک کھولی کہ جس خاندان نو اج بھی قرآن حفظ قرآن پڑھاندیاں 200 سال تو اتے ہونے والا ہے والد گرامی دا بھائی اکبر صاحب والد گرامی دا وصال ہویا بڑی دیر تو بعد میں نے ایک دن خیال آ گیا کوئی عام بندہ بھی دنیا تو ٹور جے تو دی قبر تے جاؤن جان لگا رہندا کوئی پیر ہوئے تے یہ کدی کوئی آ گیا کدی کوئی آ گیا آخر وجہ کی ہے تے مولا علی پاک نو میرے کریم آقا نے ایک فرمان حضور دا سنو ایک دن میرے آقا نے فرمایا علی جی آقا مینوں پھر سمجھ آ گئی کہ بلا اس افزاد گان واسطے اور صاحب عرس دی بارگاہ دے اندر میری حاضری ہے میرے آقا نے فرمایا علی جی آقا فرمایا جڑا بندہ قرآن پڑھ دیاں اور قرآن پڑھان دیاں جڑا دنیا تو رخصت ہو جاندہ ہے نا فرشتے او دی قبر دا انج طواف کر دے جائیں جو میں خلق خدا کعبے دا طواف کر دیئے تو قرآن دی خدمت کرن والے پڑھن اور پڑھان والے دی قبران تے ہر ایک دی حاضری نہیں ہوندی وہی ہوندہ ہے جڑا اندروں باروں پاک ہو کے آوے گا تو دی ہوتے حاضری ہوئے گی ہاں جی تو آؤ دوستان عزیز عرس کران دا ایک کی مقصد ہوندہ ہے سال تو بعد کہ یاد کرانا کہ انہاں لوگاں نے زندگی کی میں گزاری ہے صرف یہ مقصد ہوندہ ہے عرس کران دا کہ دسنا حضور دی محبت وچ کملی والے دی الفت وچ پریت وچ ایمانداری نال دسو صاحب عرس نمازی بھی ہے سن کے کوئی نہ میں پترانو تو نہیں نہ پوچھنا ہوتے پتر ہوئے نا نمازی بھی سن کے کوئی نہ ہاں قرآن دا قاری بھی سی کے کوئی نہ عاشق رسول بھی سی کے کوئی نہ تو ایمانداری نال دسو ایک عاشق رسول دے عرس وچ بھی آبو نمازی دے عرس وچ بھی آبو عالم دین دے عرس وچ بھی آبو لیکن آج مسجد تے پر جائے لیکن چہرے حضور دی سنت نال خالی رہ جان تے آکھی اسی کملی والے دے غلام مسجد تے آج اسی محفل دیواری پر دیتی زبان قرآن دی تلاوت نال خالی رہ گئی انہوں کی کرنا ہے مسجد تے آج پورے اجتماع دا کٹھا کر کے سی بندیاں دے نال پر دیتی لیکن پیشانی سجدے تو خالی رہ گئی انہاں محفلہ نو کی کرنا ہے جے انج محفلہ کراندے رہے اور نماز تو قرآن تو اور حضور دی سنت دا قتل کر دے رہے روز حشر ہر شے منہ تے مار دیتی جائے گی صحابی رسول نو ساری زندگی آیا ہی کو وال داڑھی شریف تے اکو ہی وال انہی رو دی تر لانا انہی روز سمارنا پوچھیا آیا ہی کو وال ہے انہی روز سمار دے ہو فرمایا انہوں وال سمجھ کے نہیں سمارتا مدینے والے دی ادا سمجھ کے سمارنا تو دوستو ناریاں دے نال حضور دا غلام نہیں بندہ لگدا لنگر پکان تے کھان نال مسجد وچ بیٹھ کے نعرہ ماریا تے کیڑی وڈی گل ہے نعرے مارن والی جگہ ہے اے عبادت والی جگہ ہے لیکن آخری جملہ غور نال سننا حضور دا غلام ہوے خرید دے ہوو تے پتہ لگے کملی والے دا غلام ہے ویچ دے ہوو تے پتہ لگے کملی والے دا غلام ہے اوتے بینر لگا ہے غلامی رسول میں موت قبول ہے تھلے کٹ تو لیا جا رہا ہے اوتے بینر لگا ہے قربان یا رسول اللہ تھلے ملاوٹ کیتی جا رہی ہے جیڑے متھے تے باہر لکھیا ہے آقا یہ سب آپ کا کرم ہے شادی آ جائے اسے کرو کنجریاں دے گانے دی آواز آ رہی ہے اسے کرو ٹولکی دی آواز آ رہی ہے کدی شرم نہیں آئی اپنے آپ کو شیشے وچ کھڑا کر کے کدی اپنے آپ کو پوچھیا جے کسی مدینے والے دے غلام لگ لیا غلامی ہے وے ساڈے اٹھن وچ بیٹھن وچ چلن وچ پھرن وچ بولن وچ کھان وچ کھلان وچ سان وچ ہر جگہ تے
کسے غیر دی نظر پوے تے آکھے آ مدینے والے دا غلام جے، اے کملی والے دا غلام ہے۔ آؤ جی میں مسجد آج عرس پاک دی محفل تے پڑھی دے، ہاتھ جوڑ کے کمانگا انجے مسجد ہر نماز دی واری بھی پڑھ دیا کرو۔ میرے آقا نے فرمایا نماز میری اکھاں دی ٹھنڈک ہے، نماز میری اکھاں دی ٹھنڈک ہے۔ انجائی کوئی پوچھے وضو والی جگہ تے لینا لگیاں ہون، کوئی پوچھے ہوئے اندر جلسہ ہے، انہوں کوئی جلسہ نہیں، اندر نماز فجر دا ٹائم ہو گیا ہے، نماز ظہر عصر مغرب عشاء دا ٹائم ہو گیا ہے۔ میرے آقا نے فرمایا نماز میری اکھاں دی ٹھنڈک ہے۔ آؤ جنہوں حضور نے جتنا پیار ہے آج ارادہ کر کے اٹھنا کہ چہرے نو حضور دی سنت دے نال سجا لو، زبان نو قرآن دے نال، پیشانی نو سجدے دے نال۔ میں دعا گو ہاں اللہ کریم دی بارگاہ دے اندر جو صاحب عرس دا مقام ہے، اللہ کریم محبوب دی نلائن پاک دا صدقہ اور صاحب عرس دی اپنی بارگاہ دے اندر مقبولیت دا صدقہ اللہ میری اور آپ کی حاضری قبول فرمائے۔ برادر مکرم بھائی